عام حالات صحابہ آپس وچ بحث کریا کرتے سر کہ نبی پاک دا چہرہ انج چمکدا ہے، انج چمکدا ہے۔ ایک صحابی آندے نے حدیث پاک اندر موجود، ایک صحابی آندے نے حضور دا چہرہ انج چمکدا ہے جویں 14ویں رات دا چاند چمکدا ہے پیا۔ دوسرا آندا نہیں آپ دا چہرہ انج چمکدا ہے جویں تلوار دی تار چمک دیئے۔ تیسرا آندا نہیں آپ دا چہرہ انج چمکدا ہے جویں کالے بدلاں وچوں بجلیاں لشک دیاں نے، آپ دا چہرہ انج چمکدا ہے۔ چوتھا اٹھدا او آندا نہیں آپ دا چہرہ تے ایڈا سونا انج لگدا ہے سورج نبی دے چہرے وچ ٹریا پھردا ہے، انج لگدا سورج محبوب دے چہرہ مبارک چلدا پھردا پیا۔ وہ اپنی محبت و عقیدت اور عام حالات حضور دا چہرہ انج چمکدا سی، لیکن جدوں حضور نو خوشی محسوس ہوندے آپ دا چہرہ مبارک اور زیادہ چمکنا دمکنا شروع ہو جاندہ۔ او محبت صحابہ دیئے ادھر سامنے اپنا کیمرہ فٹ کر لیا، وہ اپنی محبت کا اظہار کردہ، میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، من ہریا ہو جائے سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں، ٹھر جانے اکھیاں۔ دعا کرو ہاں اللہ خواب چی کتے محبوب دا دیدار نصیب فرما دے، وہ دے اگے کہڑا کو مشکل ہے، اللہ خواب اندر ہی اپنے محبوب دی زیارت نصیب فرما دے۔ میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، من ہریا ہو جائے سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں، جو سپنے آنے کیریاں، کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی چند دا چمکار کہے، میں چند کہاں انصاف نہیں، میں چند کہاں انصاف نہیں، چاند دا تے چہرہ ہی صاف نہیں، چاند آپ بھکھائے دید دا، پج کر کے آندا عید دا، ایتے چان نو پوچھ دا کونیا، سورج دی نیویں تونیا، جا پوچھ لے حبشی بلال نو، جنہیں ڈٹائی میرے لال نو۔ میں قربان جاواں، ایک ہور اٹھے اپنی محبت دا اظہار کردہ، آندہ سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ہو گئی ختم مصطفیٰ سجاوٹ، کسے ماں نے اہو جیا سونا نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق وہ بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، اللہ
جتھے تیرے محبوب پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ میں دس رہا ہاں کہ مال و دولت نال محبت کرنا، کمانا، جمع کرنا گناہ نہیں اگر او دا حق ادا کیتا جائے، یعنی اس مال دی زکات ادا کیتی جائے، ایک سال بعد ماڑیاں، غریباں، یتیماں، مسکیناں دا جیڑا حق ہے انہاں تک پہنچایا جائے تے پھر مال کٹھا کرنا جرم نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے ان کان آباؤکم، اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے یعنی ماں باپ نال محبت کرنا جرم نہیں بلکہ محبت کرنی چاہیے۔ ماں باپ نال محبت کرنی مرضی نال جے بولو تے صحیح، ماپیاں نال محبت کرنی، ماپیاں دی خدمت کرنی چاہیے۔ ساڈے تو ماحول بدل گیا نا، جنی دیر بابے دی جیب چ پیسے رہن پتہ ہے بھی بابا کو کماندا ہے 4 ٹکے، اونی دیر سارے منڈے آندے نے ابا ساڈا ہے، ابا میرا ہے، وہ آندا میرا ہے، وہ آندا میرا ابا ہے، تے بابے دی جیب ویلی ہو جائے آندے نے تیرا ابا ہے، پلے شاہ کوئی نہ رہے آندے تیرا ابا ہے۔ میں ایک واقعہ پچھلے دنوں معروف ہویا، اخبارات دے اندر بھی آیا، سعودی عرب، قسمت دی گل ہے، نصیباں دی گل ہے، بھاگاں دی گل ہے، اور نصیباں والے ہو جے ماپے زندہ دے تے انہاں دی قدر کر لو، اے ٹھنڈی چھاں سروں لت جائے تے دوبارہ نہیں جے لب دی، بعد وچ رونا تے کرلانا تے ترلے لینا تے ہاڑے پر کوئی فائدہ نہیں۔ جیوندے جی جیوندے نو کسے پانی نہیں پوچھیا تے تیجے دن دیگاں چڑھ گئی نے، او دی بلا جانے بھی ہون تسی دیگاں پکان ڈے ہو، بابا بھوکا مر گیا۔ اللہ اللہ، سعودی عرب دا واقعہ، ایک بھائی دی عمر تقریباً 100 سال، دوسرے بھائی دی عمر 90 تو زیادہ ہے، تے ماں اجے زندہ ہے، ماں اجے زندہ ہے۔ چھوٹے بھائی نے عدالت وچ دعویٰ دائر کیتا، ریٹ دائر کیتی، انہیں آکھیا جی میرا بڑا بھرا جیڑا ہون تک انہیں ماں دی خدمت کیتی ہے تے ساڈا بھی حق بندا ہے، ہن ماں دی خدمت دا مینوں موقع ملنا چاہیے۔ بڑے بھاگاں والے ماپے تے جنہاں نو انج دیاں اولاداں اللہ نصیب فرماندے، ورنہ ماپیاں کولوں جب تک بیچارے چل دے پھر دے اٹھتے بیندے کو 4 ٹکے لے آوندے نے اونی دیر تک تے مسئلہ چل دا ہے، تے جدوں ماپیاں دی خدمت دا ویلا آوندا ہے اولاداں کنی کترا جاندیاں نے، اولاداں اکھاں پھیر جاندیاں نے۔ ایک گل سونےو او میری قوم دیو شہبازو، میرے سونےو نوجوانو، ایک گل ذہن چ رکھو، ضروری نہیں کہ اے تیرا باپ ہی بڈھا ہویا انہیں کو صدا نہیں رہنا، جے او بڈھا ہویا تے کدی توں بھی تے ہونا ہے۔ جس جگہ تے آج تیرا میرا باپ ہے اس جگہ تے کل اساں تساں بھی آنا، تے سیانے آندے نے جیسی کرنی ویسی پرنی۔ آج ماپیاں نال جو سلوک کرنا ہے کل او ہوئی سامنے آنا ہے۔ اور ایک بعض اوقات اللہ وخا دیندے نے بندے نو فوری طور تے، آندے نے ایک نوجوان نے نا مکان بنایا، الگ بابا جی واسطے کمرہ بنایا تے بنا کے نا تے بابا جی نو ادھر شفٹ کر دیتا، منجی بسترا تے بابے اور دی چھابی بھی وکھری، کولی وکھری، پلیٹ وکھری، گلاس وکھرا، پونا وکھرا، اونا برتنہ چے بابا جی نو کھانا دینا تے گھر دا ہور کوئی جی اینا برتنہ چ کھان واسطے تیار نہیں۔
اور کوئی جی کھان واسطے تیار نہیں. لو جی بابا جی کو سدا رہنا سی. بابا جی نے بابا جی فوت ہو گیا. گھر وچ جو وڈیاں نے کرنا بچیاں نے اوہی سمجھنا تے اوہی کرنا ہے. جو بچیاں دی تربیت کرنی ہے اوہی بچیاں نے کل نو کرنا ہے. بابا جی فوت ہو گیا. لو جی منجی چوکے گواڈیاں نو دے دیو, بستر فلانے نو دے دیو. اچھا جناب برتن بچے نے نا نوجوان منڈے نے برتن پھڑے, جگ گلاس کولی پونا پلیٹ پھڑ کے سائڈ تے چھوڑ دیتے. تے جڑا منڈا سی نا چھوٹا سی اجے اونے برتن چک لے, کولی گلاس چابی پونا چک کے نا تے سنبھال لے. پیو آندا کی کرن دے ہیں چھوٹے نہ نو پرا. تے جڑی اونے گل کیتی ہے نا جے عقل ہوئے تے بندے واسطے کافی. کہن لگا ابا جی اے دے وچ تسی دادا ابو نو کھانا دیندے سو, اونا دی کولی وکھری, اونا دا گلاس وکھرا, اونا دی پلیٹ وکھری. میں تاں سنبھال کے رکھ لینے جدوں تسی وڈیرے ہووگے توانوں اے دے وچ کھانا دیاں گے. جیسی کرنی ویسی پرنے. اے نہ سوچی میں اج ماپیاں نال برا سلوک کرانگا تے کل میرے نہ کوئی چنگا سلوک کرے گی میری اولاد. اے نہیں ہو سکتا. اللہ بابے 90 سال دے بابے نے دعویٰ دائر کیتا عدالت دے اندر ریٹ کیتے. کہن لگا میرے بھائی نے اینا عرصہ میری ماں دی خدمت کیتی ہے, آخر میں بھی تے او دا بھائی ہاں, میں بھی تے اسے ماں دا بیٹا ہاں, میرا حق بندا ہے. ہن ماں میرے گھر آئے میں او دی خدمت کراں تے میرا بڑا بھائی مندا نہیں, ماں نو باہر میرے گھر نہیں آن دیندا. عدالت دعویٰ دائر کر دیتا ہے. عدالت دے جج نو سمجھ نہیں آ رہی میں فیصلہ کی کراں. ماں جی وڈیرے ماں جی نو عدالت دے اندر طلب کیتا. کہن لگا ماں جی میری مشکل آسان کر دیو, تواڈے دوویں بیٹے نے جدے نال تسی جانا چاہندے ہو او دے نال چلے جاؤ, اسی فیصلہ کر دینے آ. ماں دیاں اکھاں چو آنسو جے ڈل پیا. کہن لگی جج صاحب میرے واسطے دوویں میرے سر دے تاج نے, دوویں میریاں اکھاں دے چین نے, دوویں میرے دل دا قرار تے سکون نے. ایک تو ایک ود کے میریاں خدمتاں کر دے. فیصلہ میں نہیں کر سکتی, فیصلہ تساں ہی کرنا ہے. عدالت دے جج نے چھوٹے بھائی دے حق وچ فیصلہ کر دیتا ہے. ہن اے دا حق بندا ہے, ہن اے ماں دی خدمت کر لے. پری عدالت دے اندر 100 سال دا بوڑا چیخا مار مار کے روندا ہے پیا, ہائے میری بد نصیبی, میرے کولوں ماں دی خدمت دا موقع رب نے کھولیا ہے. اج ویلا اینا ماپیاں دی خدمت کر, اینا دے جوڑے سدھے کر, اینا نال محبت کر. لیکن جڑی میں بات عرض کرنا چاہنا, ان کان آباؤکم تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے. اینا ماپیاں دی محبت اللہ رسول تو نہیں ودنی چاہیے. ماں باپ نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں سے زیادہ نہیں. اولاد نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں. اور آؤ ذرا غور فرمانا, میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام, آپ دے جانثاراں, آپ دے منن والیاں نے واقعتاً قرآن دیاں آیاتاں دی تصویر بن کے دکھایا, تفسیر بن کے دکھایا. تسی آکھو گے دلیل کی ہے, ذرا نوٹ دے کرے آدھے. نبی پاک علیہ السلام دے ایک بڑے برگزیدہ بڑے پیارے صحابی حضرت سعد نے رضی اللہ تعالی عنہ ایک دن حضور دی خدمت دے اندر حاضر ہوئے تے چہرے تو پریشانی دے اثار نظر آ رہے ہیں, پریشان لگ دے نے. آپ فرماتے نے سعد خیریت ہی ہے نا؟
سونےو بڑی ازمائش وچ پی گیا ہوں، عجیب گھر دی صورتحال پیدا ہو گئی ہے۔ فرمایا خیر ہی ہے نا؟ سونےو جدوں دا میری ماں نو پتہ لگ گیا ہے میں تہاڈا کلمہ پڑھ لیا ہے، سونےو ماں دھرنا دے کے بیٹھی، اٹھ دی نہیں، کھاندی بھی نہیں، پیندی بھی نہیں، سر تو دوپٹہ لا دیتا، ہل دی نہیں، آندی ہے ایک کوئی میری شرط یا ماں چھڑ دے یا محمد چھڑ دے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، یا ماں چھڑ دے یا مصطفیٰ چھڑ دے، اس تو علاوہ میری کوئی شرط نہیں۔ اور بیٹا گل سن لے، میں بھوکھی مر جاواں گے، پیاسی مر جاواں گے، اگر تو او دا دامن نہیں چھڑے گا لوگ تینوں تانے مارن گے، لوگ تینوں مینے دین گے۔ سعد نے ماں نو بھوکھیاں مار چھڑے آئے۔ اے اللہ دے پیارے نبی جی ازمائش وچ پہ گیا وہاں، ایک پاسے آرڈر اللہ رسول دی گل مننی ہے، اللہ رسول دے آنکھیں لگنا، ایک پاسے آرڈر ماں باپ دی گل مننی ہے، ماں باپ دے آنکھیں لگنا ہے۔ سونےو عجیب کشمکش ماں چھڑا کہ مصطفیٰ چھڑا، عرش والے نے قرآن نازل فرما دیتا، محبوب سونےو اپنے امت دے لوگاں دی تربیت فرما دیو، ماں باپ دی گل مننی ہے، ماں باپ دے آنکھیں لگنا ہے، انہاں دی فرما برداری کرنی ہے، پر کدوں تک جدوں تک توانو اللہ رسول دی نافرمانی دا آرڈر نہ دین۔ ماں باپ جے اللہ رسول دی نافرمانی دا آرڈر دین تے پھر ماپیاں دی گل مننی بھی جائز نہیں۔ پتہ لگ گیا جناب سعد نو رضی اللہ تعالی عنہ کار تشریف لگا، ماں جے بھی اس حالت دے اندر دوپٹہ سر دا اتریا، ماں جی کھا پی لو، کہن لگی مر جاواں گی کچھ نہیں کھاواں گے، بھوک ہڑتال کر کے بیٹھی ہے۔ ہن مسئلے دا جو پتہ لگ گیا عرض کر دینے ماں جی گل سیدھی سیدھی ہے، ایک پاسے ماں دی میم ہے، ایک پاسے محمد دی میم ہے صلی اللہ علیہ وسلم، کوئی شک نہیں ہے ماں دی میم بھی بڑی پاکیزہ ہے، ماں دی میم بھی بڑی عظمت والے ہے، ماں دی میم بھی بڑی محبت والے۔ ارے میری ماں بڑی اچھی، ماں بڑی اچھی ذات نال مقابلہ پا بیٹھی ہے، میں سارا جگ چھڑ سکنا آمینہ دا لال نہیں چھڑ سکتا۔ ایک پاسے ماں دی میم ہے اور ایک پاسے محمد دی میم ہے صلی اللہ علیہ وسلم، فرمان دینے میم میم محمد دی میم او نہیں، میم میم محمد دی میم او نہیں، جنوں جان دینے عام میم لوگی، ایتے میم محبت دا بیج لوگو، ایتے میم محبت دا بیج لوگو، جانن پیچ علیم فہیم لوکی، اسے میم نے مولے آئی جاگ سارا، اسے میم نے مولے آئی جاگ سارا، روس چین تائیں کرن تعظیم لوکی، ماں بڑی اچھی ذات نہ مقابلہ پا کے بہ گئی ہے، میں سارا جہان چھڑ سکنا آمینہ دا لال علیہ السلام، آپ دا دامن نہیں چھڑ سکتا، ماں دیئے بھوکھی مر جائیں گی۔ جناب سعد عرض کر دینے ماں جی گل سن لو،
تو تے ایک ماں ہے میریاں اکھاں دے سامنے 100 ماواں ایک ایک کر کے میریاں اکھاں دے سامنے فوت ہو جان میں او تے گزارا کر لاں برداشت کر لاں گا نبی دا دامن محبت چھڑنا گوارا کراں گا دعا کرو اللہ سانو بھی انج دا پیار نصیب فرما ساڈی محبت دے تے ہن رنگ ہی بدلے نا انہیں ٹھیک ہے مولوی صاحب تہاڈی گل صحیح ہے دین اسلام شریعت قرآن حدیث اپنی جگہ تے منڈا ہن اکو ایک ساڈا منڈا ہے تے او دا اسی ویاہ کرنا ہے تے کنجر نہ چاہیے تے پھر ہن کیویں برات لے کے جائیے مامے روس جاندے نے برادری ناراض ہو جاندی ہے کنجر نہ چاہیے تے مامے روس جاندے نے سیرے گانے نہ لائیے تے پھپھیاں روس جاندیاں نے او دی کی کریے تو رب نو ناراض کر کے برادری نو راضی کیتا ہے تے ساری پھر بھی راضی ہوندی کیوں جی پھر بھی راضی ہوندی ادھروں منڈا جناب نکلن لگا برات لے کے تے پھپھی روس کے بیٹھی آہو سانو پوچھیا کسے نے ساڈی منی نہیں گئی منڈے ایکو ایک ساڈا منڈا سی برات لے کے انج ٹور پینے جی میں جنازہ لے کے ٹور گیا اسا اللہ رسول نو ناراض کیتا ہے تے برادری پھر بھی راضی ہوندی میرا دعویٰ تو عرش والے نو راضی کر لے رب راضی تے سارا بولو رب راضی تے سارا جگ راضی او دینا رابطہ کر لے اللہ آپ ہی سارے مسئلے آسان فرما دے گا پروانے قرآن دے میں دس سے رہا ہوا اللہ فرمان دے نے ان کان آباؤکم اگر تو اڈے باپ و ابناؤکم تے تو اڈے بیٹے اگر اے اللہ رسول دے مقابلے اندر آ جان تسی غور کرو ہاں ایتھے پتہ لگدا ہے محبت و عقیدت دا امتحان ہوندا ہے انسان دے ایمان دا حضرت زید رضی اللہ تعالی عنہ چھوٹے سن عمر تھوڑی سی اپنی والدہ دے نال جا رہے سن سفر رستے چ راہزن ڈاکو لٹیرے جی میں اج کل راہ جاندیا مال کھو لیندے نے نا پیسے کھو لے بیبیاں دے کنوں کانٹے لا لے چوڑیاں لا لیاں اس دور چ اے بھی ایک طریقہ سی کہ بچیاں نو کھو لیا منڈی جا کے بیچ دیتا ہندے آزاد سن انہوں نے غلام بنا دیتا پیسے وٹ لے حضرت زید چھوٹی عمر دے سن والدہ دے نال جا رہے سن ڈاکو راہزن لٹیرے نے رستے چوں حضرت زید نو اٹھایا منڈی جا کے فروخت کر دیتا اور زید تیری قسمت دے کیا کہنے ہے تے آزادی چو غلامی سی بڑی ماڑی گل سی پر تیری قسمت دے کیا کہنے تو وکدا بھی پہنچیا تے در مصطفیٰ دے پہنچیا وکدا بھی پہنچیا تے در مصطفیٰ دے پہنچیا حضرت حکیم بن حزام انہاں نے خریدے حضرت ماں جی خدیجہ واسطے رضی اللہ تعالی عنہا اور حضرت خدیجہ دا نکاح جدو نبی پاک نال ہویا نا علیہ السلام تے ماں جی نے اے غلام بطور تحفہ نبی پاک نو دے دیتا حضور ہے تو اڈی خدمت کرے گا میرے بلو تحفہ ہے حضرت زید دے علاقے دے کچھ لوگ مکے آئے تے این طواف کر دیں جناب زید نہ ملاقاتاں ہو گئیاں تو ہارسہ دا پتر ہی ہیں جی میں وہ ہوئی ہیں تیرے باپ تے تیری ماں تے لب لب کے کملے ہو گیا نے واپس گیا جا کے حضرت زید دے والد نو دسی صورتحال زید دے چچا تے زید دے والد دونوں آئے لب دے لبان دے میرے پاک پیغمبر علیہ السلام نو آکے ملے کہن لگے اے محمد جی صلی اللہ علیہ وسلم پتہ لگا ساڑا بیٹا زید تواڈی غلامی دے اندر اسی جننے جوگے ہے وہاں تواڈی خدمت بھی کرانگے ساڑے حال تے رحم کرو
साडा बेटा ज़ैद सानू वापस लौटा दियो। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सामने तरला करदे ने, वै हजरत साडे हाल ते रहम करो ते ज़ैद दी मां दे हाल ते रहम करो। जदों दा बेटा गुम होया ओ गलियां दियां कक्खां तो हौली हो गई है। सारी सारी रात पुत्र दी जुदाई अंदर रोंदियां गुजार दिंदी है। रात अंधेरे अंदर हवा नाल भी किते दरवाजा खड़कदा है ते कमलियां वांगू गलियां च दौड़ पैंदी है। खरे मेरा बेटा ज़ैद ही किधरों आ गया होए। औलादां वाले ओ जानदे हो अल्लाह ने औलादां दे दिलां मापियां दे दिलां अंदर औलाद दा प्यार किन्ना रखिया, औलादां दियां मुहब्बतां किन्नियां रखियां ने। नाले अगली गल के फौत हो जान हथी बंदा चार बुक मिट्टी पा लैंदा, दिल नू सबर सुकून आ जांदा। ते गुम होए जेड़े ने उन्हां दे मापे रोज मरदे ने ते रोज जिउंदे ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी गुलामी अंदर ज़ैद, मां परेशानी दा आलम है, बाप लब लब के कमला हो गया। हाय हथी दफन जिन्नानू करिए लाहौरियो, हथी दफन जिन्नानू करिए ते लथे आस तिनां दी। दूर गया दी तांग ज्यादा ओ पल पल पई सतांदी। साडे हाल ते रहम करो, ज़ैद सानू दे दियो। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने ज़ैद दे अब्बो मैनू पैसियां दी लोड़ नहीं, मैनू दिरमो दिनार दी जरूरत नहीं। ज़ैद नू मैं बुला लैना वा, जांदा जे ते लै जाओ। नबी नू भी अपनिया मुहब्बतां दा यकीन से, अपनिया मुहब्बतां दा मान से मैं ज़ैद नू बुला लेना वा, जानता जे ते जाओ लै जाओ। ज़ैद नू बुलाया गया। ज़ैद जी सोनियो, फरमाया पहचान है कौन ने? जी मेरे अब्बू जी ने, ऐ मेरे चचा जान ने। पता ही आए किधर ने? जी नहीं। फरमाया पुत्र तेनू लैन वास्ते आए ने। ज़ैद मेरा लाल जाना चाहना ते 100 बारी चला जा, मुहम्मद नू कोई इतराज नहीं होएगा। ते मैं कुर्बान जावां इत्थे मुहब्बत दा इम्तिहान है। तराजू ज़ैद दे हाथ विच, एक पासे मां बाप है, एक पासे मुस्तफा ने, एक पासे भैणा भरा ने, एक पासे मुस्तफा ने, एक पासे अपना वतन है, एक पासे पराया देश है। ते चश्मे फलक ने इंज दा शायद मंजर नहीं देखा होएगा। ज़ैद आंदे ने अब्बू जी मैं नहीं जे जाना, मैं तुहाडे नाल जाना। बाप हैरान ही रह गया, मेरा लाल बेटा किवें दियां गल्लां करना। लोग पैसे दे के आजादियां लभदे ने, तैनू मुफ्त विच आजादियां मिलदियां ने पईयां। एक पासे बेगाने पराए लोग ने, एक पासे तेरे अपने सगे मां बाप ने, एक पासे पराया देश है, एक पासे तेरा अपना वतन ते देश है। क्यों कमलियां वालियां गल्लां करना? आंदे ने अब्बा जान मैं लखां आजादियां मुस्तफा दी गुलामी तो कुर्बान कर सकना वा, पर नबी दा साथ नहीं छड़ सकदा। इनकान आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दरे दौलत ऐसे आए, फिर जान दा नाम लेंदे। बोलो जान दा नाम लेंदे। जेड़ा आया नबी दी मोहब्बत अंदर ऐसा गिरफ्तार होया, ऐसा नबी दी मोहब्बत अंदर इन्हें अपना कदम जमाया। सारा जहान छड़ना पिया ते छड़ना गवारा कर लिया। अल्लाह दे पाक नबी दी मोहब्बत नू छड़ना गवारा नहीं कीता। और बड़ी प्यारी एक साहिबे दिल ने गल की, आंदा जेड़े आ बैठे न्यू ला
بیٹھے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے تے سارے جگ نو بھل بلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے چھڑ کے حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے او نہ ہور کی لینا خدا کولوں تے جڑے لب حبیب خدا بیٹھے ایمان دا نام ہے کہ کائنات دی ہر شے نو چھڈیا جا سکتا ہے، نہ قرآن چھڈیا جا سکتا ہے، نہ مصطفیٰ دی محبت نو دلوں کڈیا جا سکتا ہے۔ اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ ایک محترمہ نے لکھیا ہے کہ میرے شوہر اور بیٹے واسطے دعا کرو اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے اور اللہ سارے دے دلاں دیاں نیک خواہشات نو پورا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چند دن پہلے فوت ہو گیا انہاں دی دعا کرا دینا۔ کون؟ ساڈے نمازی نے مسجد کی اللہ دی انہاں نام حاجی سعید صاحب۔ حاجی سعید صاحب پچھلے دنوں وفات پا گئے نے، اور ایک محترمہ کے حوالے نہ حضرت فرما رہے نے مولانا محمد ارشد صاحب حفظہ اللہ اور دیگر جتنے مسلمان مرد عورتاں، بیٹے بھی بیمار ہے ساڈے نمازی نے انور صاحب۔ بھائی انور صاحب دے بیٹے واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ بیمار کبیر بھائی دی والدہ محترمہ بیمار نے، انہاں واسطے بھی دعا فرمانا اللہ ساڈے اس بہن نو صحت کاملہ عطا فرمائے۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفائے کاملہ نصیب فرما۔ میرے مالک ساڈا ایمان یقین ہے دوائیاں دیاں پڑیاں بچ بھی شفاواں تو ہی پان والا۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفائے کاملہ نصیب فرما۔ ساڈے چو جنہاں دے والدین پہنا پائی فوت ہو گئے نے انہاں دیاں قبراں نو منور فرما۔ گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ اپنے اس کار نو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھرانوں آباد فرما۔ دیر تو تیرے بندے تیریاں بندیاں تیرے حضور بیٹھے قرآن و سنت دیاں باتاں سن رہنے، اللہ سب دی محنت محبت حاضری نو قبول فرما۔ اللہ ساڑے دنیا آخرت نو بہتر فرما، ساڑے ساریاں دے دلان دیاں نیک خواہشات نو پورا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔